Aleman ka Taliban da spin Quran di da Allah paniz behada qadar dan di da Allah paniz behada qadar dan di Aleman ka Taliban da spin Quran di da Allah paniz behada qadar dan di da Allah paniz behada qadar dan di da Allah او دا رسول کریتات دا اللہ او دا رسول کریتات دا اللہ او دا رسول کریتات دا اللہ او دا رسول کریتات دا قرآن او دا سنت پلا روان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی وی علیمان کا تالیبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا دنیا زیبا و زینت پا علیمانو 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 سمرخ کلی وارسان مید جانان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی وی علیمان کا تالیبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی شپا او راشد قرآن کوی تر سونا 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 وای وای دس خلق پا اللہ باندی ڈر گراندی دا اللہ پنیز بہدا قدر داندی دا اللہ پنیز بہدا قدر داندی وای علیمان کا تالیبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی مدرسی میتا اسلام دی مرکزونا مدرسی میتا اسلام دی مرکزونا مدرسی میتا اسلام دی مرکزونا مدرسی میں دے سلام دی مرکز نا طالبان یہ لکا ستوری دا اسمان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی وی علیمان کا طالبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی قربانی گیتا اسلام پسپین امینا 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 اے توحید یار زکاست یلی دا گلان دی دا اللہ پنیز بہتا قدر دان وائی وائی توحید یار زکاست یلی دا گلان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی اے علیمان کا طالبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی دا اللہ پنیز بہتا قدر دان دی